ایکو کم کرو الحمد لله الذي نزل الفرقان والصلاة والسلام على سيد بسم الله الرحمن الرحيم فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل صد احترام معززین ذی وقار سامعین، جمعیت اشاعت التوحید و سنہ تلا گنگ دے زیر اہتمام تھے مخالفین نال جرا معاہدہ ہویا، اس معاہدے دے اندر ہیک شیک کی گئی ہے کہ اگر توڑا کوئی بندہ معاذ اللہ اسلام چھوڑ کے سلالی تحریر دے اندر تا مردہ دا ذکر ہے عورتاں دا ذکر نہیں، جس ویلے تحریر منگوائی گئی اللہ کریم دی حکمت ہو کہ بیچ لفظ مردہ دا لکھا ہویا ہے، جیرا پناہ آیا اسا واپس کرنا ہے، عورتاں دا ذکر نہیں۔ آپ نے فرمایا واپس چلے ونجو مکیہ لے ہو، اسا انہا بی بی انو واپس نہیں بھیجنا۔ اللہ نے قرآن پاک دے مقام نازل کیتا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسورة الممتحنہ 28 پارہ میں کھولا ہوئے ہیں۔ اے نبی محترم صلی اللہ علیہ وسلم، جس ویلے تواری خدمت جو ایماندار بیبیاں ونین تے کیوں آئین یبائینک، آپ صلی اللہ علیہ وسلم دی بیعت کرنا چاہنین۔ میں سبق روک چھوڑا اور میں ایک طریقہ بھی عرض کروں، آپ صلی اللہ علیہ وسلم دی عادت مبارکہ ہے، عورتاں دو بیعت لمڑیوں ویا، آپ صلی اللہ علیہ وسلم پردہ لگوا چھڑے نیان، ایک پاسو بیبیاں بیٹھیاں ہوئیں، دوجھے پاسو آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تے پردہ کیوں لوائے ہیں؟ تاکہ عورتاں میں نو نہ ویکھ سکن تے میں پردے دے پار عورتاں نہ ویکھ سکاں۔ میں بہت بڑی گل کر گیا تے لگاں دے دوستو، پردہ کیوں لوائے ہیں؟ تاکہ بیبیاں میں نو نہ ویکھن تے میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم عورتاں نہ ویکھاں۔ پردہ سامنے آ گئے کپڑے دا، نہیں سمجھے زندہ پیغمبر ویکھ سکدا تو لگاں دے مردے قبر چو ویکھ دے پہن علوی ہے نا۔ پانی دا پیالہ منگوائے
ہاتھ مبارک پانی دے پیالے دے اندر آمنے پا چھوڑے تے پردے دے تلوں پیالہ عورتاں تو بھیج کے بیعت گھننے نہ چاہ دنیا دا کوئی مسلمان آپ صلی اللہ علیہ وسلم دے کردار تے شک نہیں کر سکدا حضور سائیں دے کردار تے جرا شک کرے ہو مسلمان کی میں ہے پر قربان منیا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے انداز تو قال النبی اللہ یشرکن باللہ شیئا 6 نمبر پیش کرو میرے حبیب صلی اللہ علیہ وسلم میں اللہ دا محبوب توالا مرشد بڑھنا توالا پیر بڑھنا لیکن 6 شرطاں ہیں پہلی شرط بی بی وعدہ کرو میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے نال ساری زندگی اللہ نال شریک نہیں بنا یہ قرآن پاک دا حوالہ ہے اس سے بڑی تفصیلی گفتگو ہو سکتی ہے علماء کرام کرتے بھی رہنے میں چاہنا میں اگلے مسائل عرض کر سکوں شرک نہیں کرنا ایک تے نمبر 2 ولا یسرکن چوری نہیں کرنی آپ صلی اللہ علیہ وسلم دا زمانے بخاری شریف دے اندر حدیث ہے بنی مخزوم قبیلے دی فاطمہ نامی عورت نے چوری کی دیئے چوری ثابت ہو گئی ہے آپ صلی اللہ علیہ وسلم نے ان دا ہاتھ کٹن دا حکم جاری کیتا ہے سارے قبیلے دے بندے جمع تھے ساری فاطمہ نامی عورت دا ہاتھ کٹا گیا سارے قبیلے دا نہ کٹی ونجنے لیکن آپ صلی اللہ علیہ وسلم نال گل کون کرے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ سفارشی بنا کے حضور صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر بھیجا گیا ہے حضرت اسامہ نے سفارش کی دی صدا تبدیل کرن دی بخاری شریف دے اندر لفظین تلبنا وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چور عورت دے بارے سفارش سن کے آپ دے چہرے انور دا رنگ تبدیل ہو گیا آپ دا چہرہ حسن دورت تلال ہو گیا حضور صحیح فرماون لگے اتشفع فی حد من حدود اللہ اسامہ تو کونوں نے اللہ دی حداں دے قانوناں دے اندر سفارش کرن والا اے تاں بنی مخزوم قبیلے دی فاطمہ ہے چوری کیتی ہے میں حد کٹن دا حکم جاری کیتا ہے اگر میری حقیقی بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی نبی چوری کرے دی لاکاتا محمد یدہا رواہ البخاری چوری دے جن وچ میں اپنی حقیقی بیٹی فاطمہ دا بھی حد کٹ چھوڑا ہا سارے صحابہ جمع تھی ونجو مسجد سارے جمع ہو گئے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت اسامہ سفارشی بن کے آیا ہے تے قرآن پاک دا قانون تے ہے 6واں پارا سورت دنا سورت المائدہ فرمایا وَسَارِقُ وَالسَّارِقَةُ فَاقْطَعُوا أَيْدِيَهُمَا آیت نمبر 38 یہ حوالہ قرآن دا سامنے ہے چوری کرنا دا مرد ہوئے یا عورت مسلمان حکمران ہو دوسرا انہاں دا حد کٹنے آپ نے فرمایا توڑے تو پہلیاں قوماں اس واسطے تباہ و برباد ہویاں ایک اے بھی انہاں دی وجہ دے سبب بھئی کوئی بڑا جرم کرے ہا اس نو دا کچھ بھی نمناک دے غریب بندہ جرم کرے ہا قانون نافذ کرے نہان آپ صلی اللہ علیہ وسلم انصاف کرنے والے بڑھ گئے ہن آپ انسان نہ کریں دے کائنات ورن انسان نمونہ کی میں نظر آوے ہا شرک نہیں کرنا ایک چوری نہیں کرنی دو تے نمبر 3 ولا یزنین الفاظ میں بڑے محتاط بولنے میں لوس ٹاک دا مخالف ہوں غلط کم دے نیڑے نہیں ونجنا ہن حالات کیا ہیں
ساریا ماما بہنا تک آواز پہنچ دی پئی ہے میرا درد دل سنیں قال النبی صلی اللہ علیہ وسلم رب قاسیات آریات مائلات ممیلات حضور صلی اللہ علیہ وسلم فرمایا ہے ایک وقت دامنے بے شمار بیبیاں کپڑے پاون دے باوجود بے لباس حسن بڑا محتاط مانا کیتے آریات دا کپڑے پا کے بھی بے لباس کیا مطلب اتنے باری کپڑے پیسن پورا جسم بھی جو نظر آمنے ایمان نال سارے دو سوچو آجو وقت آگیا کہ نہیں آگیا نمبر 2 اتنے تنگ کپڑے پیسن پورے جسم دے اعلیٰ بھی جو نظر آسن ان تا بازو اتنے تک آگئے تو یہ کوئی معمولی گناہ ہے ساریاں ماما بھیڑا سنیں قال النبی صلی اللہ علیہ وسلم لا یجدن ریحا وَإِنَّ ریحا لیوجد من مسیرت قضا وقضا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کپڑے پا کے بے لباس نظر آمن والیاں باریک کپڑے پاون والیاں تنگ لباس پاون والیاں بیبیاں 500 سال دے سفر تو آمن والی جنت دی خوشبو تو بھی معروم راسن تو آدھا میرا کوئی قصور نہیں اسا فرشتے ہیں اسا آپ بری کپڑے بازار جو خرید کے گھاری چھا کے دینے ہیں گھر آلین جو اے تو سیدھ سلائی کرتے اے پا ساری کوئی غلطی نہیں لوگ روندن ساڑے سامنے گھران دے اندر رحمت نہیں برکت نہیں اللہ دی کی میں برکت آوے حضرت بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ صلی اللہ علیہ وسلم ورد کی دی حضرت حدیث پاک سنے جیرے ویلے حضرت توڑے گل جبرائیل فرشتہ آوے تو سا میں نو ضرور اطلاع کرنی ہے آپ صلی اللہ علیہ وسلم ایک موقع دے ارشاد فرمایا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبریل فرشتہ میرے گلو آگئے حضرت تساں اپنا سر مبارک میری جھولی جی رکھ کے لیٹ ونجو آپ صلی اللہ علیہ وسلم اپنا سر مبارک حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دی جھولی دے اندر جا رکھے دے لیٹ گئے بی بی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے سر تو دوپٹہ اتار چھوڑے سر دے وال نظر آمن لگ گئے تے عرض کرنے لگی حضرت میں سر دے وال ظاہر کر چھوڑیں دوپٹہ اتار چھوڑے ہون جبرائیل کھلوتے یا چلا گیا بی بی خدیجہ نو تے جبرائیل نظر نہیں آندا نا آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ جبرائیل تا چلا گیا اچھا حضرت دوبارہ سر کجن لگیاں سر تے دوپٹہ رکھانے حضرت ہون جبریل نظر آدھا فرمائے ہون تا واپس آگیا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دگی دی حضرت اے واقعی رحمت اللہ فرشتہ جبرائیل جیرے ویلے عورت دے سر تو دوپٹہ اتر ونجے اتر رحمت اللہ فرشتے نہیں آندے ہوندے سالیاں ماما بھیڑا دے سرہ تو دوپٹے اتر گئے جسم تو برکے اتر گئے سارے گھر اللہ دی رحمت برکت کی میں آوے تے آپ صلی اللہ علیہ وسلم دا انداز قربان بنیا 200 قیدی ہن مدینہ طیبہ وچ صحابہ کرام بنی تے قبیلے دے 200 قیدی گرفتار کر گئے ہن رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر مبارک ایک صحابی نو دے کے فرمایا انہاں 200 قیدیاں وچ او فرانی نوجوان لڑکی اون دے سر دے اوتے دوپٹہ نہیں جنگ دے دوران سر تو دوپٹہ اتر گیا یہ میری چادر گھن تے اون نوجوان بیٹی دا سر میں آمنہ دلال دی چادر نال چاکج سوال سنے صحابی دا حضرت تو آدھی چادر نال اون دا سر کجاں
ھذا رداؤک الطیب وانھا لمشرکا، حدیث پاک کی لفظ حبیب کبریا صلی اللہ علیہ وسلم او غیر مسلم حالات کفر دے حالات شرک وچے تے تساں شرک کرن والی نوجوان عورت دا سر گجن واسطے اپنی پاک چادر نے دے پے ہو۔ رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی بیٹیوں دی ہے تو نے کافر دی کیوں نہ ہوئے، میں آمنہ دلال کے مشرک دے کافر دی بیٹی دا سر بغیر چادر دے گوارا نہ کر سکدا۔ سر کجا گیا حضور سیدی چادر نال تے تڑپ گیا کھنگی حضرت میں حاتم تائی دی بیٹیاں۔ اچھا او سخی جی میرے نال احسان کرو، میرا بھائی عدیم نے حاتم جس ویلے صحابہ کرام سارے قبیلے دے پتنوں گراون واسطے پہنچے، میرا بھائی فرار تھی گیا ہے، میں نو کلا چھوڑ گیا ہے، میرے تے احسان چا کرو، میں نو آزاد کر چھوڑو۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حاتم تائی دی بیٹی تیرا والد غیر مسلم ہو کے عیسائی ہو کے مجبوراں دے احسان کرے نہ ہوندا ہائی، غریبہ مسکینہ نال نیک سلوک کرے نہ ہوندا ہائی، تے میں آمنہ دلال امام الانبیاء ہو کے تے مجبور نال احسان کی میں نہ کرے سان۔ میرے ساتھیوں اس نو علاقے چھوڑاؤ، صحابہ کرام دی ڈیوٹی لئی جس ویلے چھوڑن واسطے روانہ ہوئے، ادیب نے حاتم بھائی واپس آ چکا ہے تے تیر کمان گھن کے مکان دی چھت تے چڑھ کھلوتے، میری ہمشیرہ گھرج قدم نہ رکھیں۔ ہمشیرہ کھن لگی کیوں بھائی؟ کہ تو مدینہ طیبہ وچوں غیر محرم بندن دے نال آئی، پتہ نہیں تیری عزت بھی محفوظ رہی ہونی ہے کہ نہیں۔ اس حاتم تائی دی بیٹی نے تاریخی جواب دیتا ہے بھائی چھت تلے اترا تیر کمان چل سٹ، میں تیری ہمشیرہ ہاں حاتم تائی دی بیٹی، تینو خدشہ عزت میری محفوظ رہی ہونی ہے کہ نہیں۔ میں نو حضرت عیسیٰ علیہ السلام دے رب دی قسم عیسائی مدم رکھنا لیائی، عیسیٰ علیہ السلام دے رب دی قسم میری عزت تیری چار دیواری دے اندر اتنی محفوظ نہیں جتنی میری عزت آمنہ دلال دے صحابہ محفوظ رہیے۔ حیران تھی گیا، آیا آپ دی خدمت عدی، آپ دی تعلیمات، آپ صلی اللہ علیہ وسلم دا انداز ویکھا، آیا ہائی تا عیسائی ہائی واپسی تے کلمہ پڑھ کے آمنہ دلال دا غلام بڑھ کے مہدہ بھی ہے۔ شرک نہیں کرنا ایک، چوری نہیں کرنی دو، تے ولا یزنین، غلط کام دے نیڑے عورتوں نے نہیں ونجنا۔ حوالہ قرآن پاک دا سنے، یہ میرے سامنے 18واں پارہ سورت دا نام ہے سورت النور، یہ انگلی میں رکھی ہوئی ہے آیت نمبر 31 دے اتے فرمایا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ۔ ساتھی میں لکھا ہے اور میں آئے سمجھاؤں، اپنی چار دیواری میں اتھا تا باہر برکے اتر گئے، باہر دوپٹے اتر گئے، تے قرآن دا حکم اپنی چار دیواری وچ عورت کم کاج برتن دھو دی پئیے، جھاڑو دین دی پئیے، اور کم کار گھر وچ۔ اللہ فرما دے والا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَىٰ جُيُوبِهِنَّ۔ مسلمان بی بی اپنے گھر دے اندر بھی اپنی چادر نال اپنا گرے باندھتے سینہ کج کے رکھ۔ آئے سمجھ آئیے، ساریاں ماواں بھیڑا مپھلی چڑن وینین تے اپنے دوپٹے نو انچا کیتا، یہ گھروں تو سمجھ نہیں گئی۔ اور میں نے پورا طریقہ تو نہیں آگا مولا عبداللہ سے کچھ میں کوشش کی تھی کچھ نیڑے لگ ونیا، مجھے بن گئی ہے
ہوں میں طریقہ دے اے مفلی چنن میں دیا پائیں واہ بھائی واہ اللہ فرمائے گھر دے اندر کرے بان کجایا ہوئے عورت دا گھر دے اندر تے گھرش کون ہے محرم بندہ ہے ابا ہے بھائی ہے بیٹا ہے خامہ دے محرم بندے دو دن محرم بندہ دی موجودگی وچ عورت سینہ کجایا ہونا چاہیے اتنا باہر تے قرآن دا حکم اللہ یہ آیت نمبر 31 رب العالمین فرمانے والا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن اے میں ہولی رکھی ہوئے آتے ہوتے مسلمان عورت خبردار اپنے گھر وچ جس ویلے کم کار کرن لگے اپنی چار دیواری دے اندر زور نال قدم نہ رکھیں متا گھر دے اندر زور نال پیر رکھن دی وجہ تو تیرے پیر دے زیور دی آواز گھر تو باہر پرایا بندہ نہ سن لوے یہ آیا تھے عورت دے پیر دی زیور دی آواز دائی پردے شادیاں تھیندیاں پئین گانے گاندیاں پئین ڈانس تھیندے پین پورا محلہ سندا پہ ساڑیاں ماما بھیڑا نو مسئلہ سونا منے تو سا دوستانے فجر دی نماز دے میں مثال دینا مغرب دی نماز دے عشاء دی نماز دے عورت گھر دے اندر نماز پڑھ دی پئیے فجر دی ہے مغرب دی عشاء دی ہے عورت نے گھر دے اندر نماز پڑھ دے ویلے اچھی آواز نال قرآن پاک دی تلاوت چکیتی ہے قل هو اللہ احد اگر عورت دی نماز علی تلاوت دی آواز گھر تو باہر کہیں غیر محرم بندے سن گھتی ہے عورت دی نماز ٹوٹ گئی ہے قرآن پاک دی آواز بھی گھر تو باہر نہ منجی عورت دی ان حالات کیا ہیں قال النبی صلی اللہ علیہ وسلم ان المرأة اذا استعطرت فمرت بالمجلس فہی زانیہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے جری مسلمان بی بی کپڑے آتے جسم تے خوشبو لا کے باہر نکل دیے غیر محرم بندے بیٹھے ہوئے نالو گزری ہے عورت کپڑے تے جسم تے لگی ہوئی خوشبو اگر غیر محرم بندے سنگ گھتیے فہی زانیہ اللہ دے دفتر وچ اے عورت برا کم کروانا لے لکھی ویسی عمرے تے جا رہی ہے حج تے عورت نو اچھی آواز نال لبے گاں دی اجازت نہیں حج دا مہینے نامی دی فجر تو لے کے 13ویں دی دیگر تک فرض نماز دا سلام پھرے مرد نے اچھی آواز نال پڑھنے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد عورت نے جس ویلے نامی دی فجر تو لے کے 13ویں دی دیگر تک نماز فرض سلام پھرنے اچھی آواز نال اللہ اکبر آکھن دی اجازت نہیں تے ربیع الاول دے مہینے چ میلاد دے عنوان نال نعتاں پڑھ کے تے شعر سنا کے پورے محلے نو سنا مڑ دی کیویں اجازت ہے افسوس ولا یزنین تے مسئلہ ہی سن گھنو یہ ہن تواڈے میرے واسطے ہے میں تواڈا بھائیاں تو نال شامل ہاں مسئلے چ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا ہے دو بد نصیب بندے ایسے جرے 500 سال سفر تو آمن والی جنت خوشبو تو بھی معروم راسن نمبر 1 البخیل جرا بندہ اللہ دے رستے دے خرچ نہیں کرے دا او بھی جنت خوشبو تو معروم راسی تے نمبر 2 ودیوس صحابہ کرام عرض کی دی حضرت بخیل دا سنو پتہ چل گیا ہے اللہ دے ناتے نہیں دے دا دیوس کہونے جرا جنت خوشبو تو معروم راسی تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا جرے بندے نو اپنی عزت تے غیرت نہیں آندی پہلی تھی بھیڑ کیرے پاسے میں دی پئیے کیرے پاسوں دی پئیے
میرے گھر کون آدھا پی ہے کون میں دا پی ہے میری دھی بھین کس نال گلا کرے دی پئیے کس نال نہیں جیرے بندے نو اپنی عزت غیرت نہیں آندی رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمائے ایسا بندہ 500 سال دور آمن والی جنتی خوشبو دوئی محروم رسی سارے حالات کیا ہیں مسئلہ سنن ساری ماما بھیڑا کپڑا باری کے جسم دے جسم نظر آتا بھی ہے دوپٹا باری کے سر دے وال نظر آتے پہن عورت نماز پڑھے نماز نہیں تھیونی ناخن پالش لائی ہوئی اس ہیک ناخن دے ہوتے چھارے ہوتے نہ ہوئے بے شک ہیک ناخن دے ہوتے ناخن پالش عورت وضو کرے وضو نہیں تھیندا غسل کرے غسل نہیں تھیندا ناخن پالش لاون والی عورت جسم نہ پاکے قرآن پاک نو ہاتھ بھی نہیں لا سکتی جسم نہ پاکے قرآن دی تلاوت بھی نہیں کر سکتی جسم نہ پاکے نماز بھی ادا نہیں کر سکتی ناخن پالش لگی ہوئی ہے فوت تھی گئی ہے غسل دیتا گیا ہے یہ میت جسم نہ پاکے ایدہ جنازہ پڑھن دی بھی اجازت نہیں اسا خود ناخن پالش خرید کے بازاری جو گھاری چاہ کے دینے جو اے تو لا تیرے ناخن میں خوبصورت نظر آمن ساری کوئی غلطی نہیں مسئلے کوڑے تھی گئے تو ساتھی نراز تھی گئے ہو فوتگی تھی گئی ہے اسا پہنچ گئے جی فوتی والے گھر جی فوت ہونے والی دا میں نے منہ تو بھی کھاوا میں رشتہ دار ہوں واہ بھائی واہ فوت تھی من والی عورت غیر محرم موت تو بعد مرد دا غیر محرم میت عورت دا چہرہ ویکھنا حرام ہے فوتگی تھی گئی ہے محلے میں ساریاں بیبیاں دوڑ پئیاں جی میں نے یہ منہ تو بھی کھوا جی اگر فوت ہونے والا بندہ غیر محرم ہے عورت تعزیت واسطے بن سکتی ہے افسوس واسطے جا سکتی ہے فوت تھیون والا بندہ غیر محرم ہے موت تو بعد عورت نو غیر محرم میت دا چہرہ ویکھنا حرام ہے اے مسئلہ ہی دو سن گھنو 2-3 ہفتے پہلے دی گل ہے میں جنازے پڑھے تے جس ویلے میت اتارن دا ٹائم آیا بندے کہ جی میں کہ صبر کر تو نہ اتر قبر وچ محرم بندہ قبر وچ اترے عورت دی میت نو محرم بندہ قبر اتارے تے لاوے میں کہ جی دا مسیرا ہٹ کھڑو میں کہ پرے مسیر غیر محرم ہے سن دے بیٹھے ہو جی میں مسیرا جی میں پھپھی زادہ میں اسی میت نو اتارا نہیں 4 بھائی غیر محرم عورت دی مرد اٹھا سکتے ہیں 4 بھائی اٹھا سکتے جنازے دی لیکن جس ویلے قبر دے اندر اتارنے محرم بندہ اترے تے عورت دی میت نو قبر دے اندر اتارے جی میں رشتہ دار ہاں جی میں پتریر ہاں جی پتریر تو 4 رشتے تو بڑے 5 رشتے بڑے خطرناک ان شریعت وچ پھپھی زاد خالہ زاد مامو زاد چچا زاد تے خامد دا بھائی جس نو دیر سرے نے اے 5 رشتے تو بڑے خطرناک ہیں معاف کریں مسئلے دی گل ہے جی اے تا اپنے ہوئے جی خطرہ تا اپنا تو ہے پرایا تو کیرا خطرہ ہے غیرت مند لوگ ہوتے گل میں غیرت دی کرنے کا دوستو کیا پرایا بندہ میرے گھر دے اندر قدم رکھ سکتے ہیں پرائے بندے تا آمنے ہی اپنے یہ پھپی صاحب تا اپنا ہویا جی مسیر تا اپنا ہویا جی ملویر تا اپنا ہویا جی پتریر تا اپنا ہویا جی دیر تا اپنا تو خطرہ ہے پرایا تو خطرہ حالات کیا بڑھ گئے خدا دی قسم ہے قرآن پاک دے قانون دو کنڈ کی تھی سے نتیجہ اے نکلے ساری سوسائٹی خراب ہو گئی 22واں پارہ تے سورت دنا سورت الحباب آیت اللہ گنگلے میرے تے نراض ہو سن مسئلے کوڑے مولانا عبداللہ صاحب حکم دیتا ہی ہوں مسئلے کوڑے تو سائندہ میں کو نہیں سڑنا میں مسئلے کوڑے تھی گئے مٹھے مسئلے تو ہر سال ہون دے ہو 22واں پارہ یہ حوالہ ہے فرمایا فلا تخزان بالقول فیتم الذی فی قلبہ مرض وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا
آیت نمبر 32 حوالہ سامنے ہے. خبردار خبردار مسلمان بی بی، گھر دے اندر ابا کوئی نہیں، بیٹا کوئی نہیں، خامد کوئی نہیں، پتر کوئی نہیں، کام کاج واسطے باہر گئے ہوئے نا، زمینہ تے دکانہ تے کاروبار واسطے، تے دروازے تے غیر محرم بندہ آگئے. جی اکھے جی میں ملک صاحب نو ملنا ہے. اللہ فرماتا ہے خبردار مسلمان عورت، دروازے تے غیر محرم بندہ آئے ہیں، ابے نو ملنا چاہتے بھائی نال ملاقات کرنی سے، فلا تخزان بالقول، دروازے تے آون والے پرے بندے نال نرم نرم لیجے نال گل نہ کرے، سخت لیجے نال گل. بھائی چلا ون دروازے تو، دروازے تے نہ کھلو، ابا خارج کوئی نہیں. اللہ نرم لیجے نال گل میں کیوں نہ کراں؟ فرمایا فیتم الذی فی قلبہ مرض. مسلمان بی بی اگر دروازے تے آون والے غیر محرم بندے نال تے نرم نرم لیجے وچ گل کیتی، اس دے دل وچ تیرے متعلق غلط خیال پیدا نہ ہو ونجے، تے لمبی گل بھی نہ کرے، مختصر گل. بھائی چلا ون دروازے تو، ہن بھائی میرا گھر کوئی نہیں، شام دے ٹائم چکر لا میں اس ویلے آونا، سخت لے جا. تے لمبی گل بھی نہیں کرنی. اگر گل لمبی کیتی مطا محلے انہوں شک پہ ونجے، اے پرایا بندہ اتنی دیر دا کیوں دروازے دے کھلوتا ہوئے ہے؟ ساڑھے حالات ان دروازے تے بندہ آ گئے. اچھا تو میرے بھائی دا دوست ہے، میں بیٹھا کھلے نہیں آتے چاہ پکے نہیں آ، چاہ پی کے جاویں. واہ بھائی یہ نہیں آکھنا، سن دے بیٹھے ہو ہم پھر آوہ تو آوہ ربا تین رسی پلاما، یہ نہیں آکھنا. شریعت دا مسئلہ ہے، شک علی جگہ تو ہی بچنا چاہیے. آپ صلی اللہ علیہ وسلم رمضان شریف دا مہینے اعتکاف دی حالت وچین مسجد نبوی شریف رات دا ٹائم ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی گھر والی بی بی صفیہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد وچ آ گئی. کوئی ضروری گل کرنی ہے، بالکل نال گھر آئی. حضور گل کرن لگے تے جس ویلے جاون لگیے آپ صلی اللہ علیہ وسلم نال ٹر پے مسجد سین وچ کھلوتے گھر والی نال گل بات پہ کریں نال رستہ آئی دو صحابی جا رہے ہیں. اللہ اے تا حضور کسی عورت نال کھلوتے مسجد گلاں کریں دے ادھی رات دا ٹائم. وہ تیز تیز قدمہ نال چل پہ. قال النبی صلی اللہ علیہ وسلم علی رسلکما، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ٹھہر بنو، اتھے کھڑو بنو، اگے نہیں جاونا، کھڑو جاؤ، ٹھہر جاؤ اتھے. دونوں رک گئے. حضور صلی اللہ علیہ وسلم فرمائے سن لو، جیری عورت نال رات دے ٹائم میں مسجد دے سین میں گلاں پیاں کرے نا میری اپنی بیوی ہے. دونوں حیران رہ گئے حضرت یہ گل تو سانو کیوں رسی ہے؟ قال النبی صلی اللہ علیہ وسلم ان الشیطان یجری من الانسان مجرى الدم. آپ نے فرمایا ہے شیطان بندے دے اندر ہی میں چلتا ہے جی میں بندے دا خون چل رہا ہوں دے. میں کہتا ہوں دس چھوڑا انہوں ہوئے تو دل دے اندر خیال پیدا ہوں منجے پتنی اللہ دے محبوب کیڑی عورت نال گلاں پہ کریں دیاں. تے ساری شریعت دا مسئلہ ہے شک علی جگہ تو ہی بچنا چاہیے. ترے حدیثہ سناونی خیال. نمبر 1 آپ صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ ام سائدیہ رضی اللہ تعالی عنہ حاضر ہوئی. دوست سنو ساریاں ماواں بہناں جنہاں تک آواز پہنچی پئی تے تواڈے تک یہ امانت ہے میری گھر سناونی ہے. ساریاں ماواں بہناں دی خیر خائی کون کرسی اساں مسئلے پہنچاونے. سبحان اللہ. ام سائدیہ عرض کی دی حضرت میں تواڈے پیچھے مسجد نبوی شریف وچ جماعت نال نماز پڑھنا چاہنی ہاں، مینوں اجازت دے ہو سب تو پیچھے جماعت دے اندر میں نماز ادا کراں مسجد نبوی شریف وچ. مسجد نبوی ایک نماز پڑھو 5000 نمازاں دا ثواب.
دوئی روایت ایک نماز پڑھو 50,000 نمازاں دا ثواب، جماعت نال ادا کرو 27 گنا 3.5 لاکھ نمازاں دا ثواب، تے وقت بندہ وضو اپنی رہائش گاہ تو کر کے آوے 50 گنا زیادہ 5 لاکھ نمازاں دا ثواب، تے بعد آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے آپ دے نال دا امام اللہ بنائے نہ قیامت ہونی بناونا ہے۔ عقیدہ میری جماعت اشارتوں تو سننا ہے کہ وہ آئے ہیں جہاں میں رحمت للعالمین بن کر، امام الانبیاء ہو کر شفیع المذنبین بن کر، قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو، قدم بوسی کی دولت مل گئی تھی چند زروں کو، ابھی تک وہ چمکتے ہیں ستاروں کی جبی ہو کر۔ میں سائدیہ رضی اللہ جی جیری نماز تو میرے پیچھے جماعت نال مسجد نبی شریف یہ پڑھ سے، اس نماز نالو اللہ تینو گھر دے سین دی نماز دا 1000 گنا زیادہ ثواب عطا کرے سی۔ اگلا جملہ خیال تے بات میں اپنے اتے بھی تے تسا دوستاں تے بھی ایک مسئلہ فٹ کرنا ہے، ناراض نہ ہوئے ہے۔ جیری نماز تو گھر دے برآمدے دے اندر ادا کرے سے، سین دی نماز نالو اللہ برآمدے دی نماز دا زیادہ ثواب دے سیا، تے جیری نماز اندر کمرے دے کونے وچ لوگ چھپ کے ادا کرے سے، اللہ سین دے برآمدے نالوں اس نماز دا زیادہ ثواب عطا کرے سیا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے ام سعدیہ نو اپنے پیچھے جماعت نال نماز مسجد نبوی وچ ادا کرنے دی اجازت نہیں دیتی۔ سارے لوگ عمرے تے جاویں حج تے مدینہ طیبہ پہنچدے نا تب بی بی نو زبردستی نال دھکے چل چل مسجد کی نماز پڑھنی مسجد نبوی شریف وچ چل چل، وہ بیمارے معذورے بڑھڑیے نہیں، تینوں مسجد نبوی لے کے وینے جماعت نال پڑھ۔ عورت واسطے اپنی رہائش گاہ وچ نماز پڑھنا افضل ہے۔ سن دے بیٹھے ہو ہن چپ کر گیا، میرے خیال مسئلہ نواں سنا میں حیران تھی گئے ہو۔ دھکے دے دے کے بیبیاں چل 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 تینوں مسجد لے ونیا اتھے نماز پڑھے جماعت اللہ مسجد نبی، تے حضور صلی اللہ علیہ وسلم کا فرمان کیا ہے؟ ہائے ہائے المیہ ہے سارے توحیدیاں دا مسئلے نہیں سکھے، دین نہیں سکھا سا، زبان دے اتے خالی دعویٰ ہے سارا۔ مسجد نبوی شریف آپ صلی اللہ علیہ وسلم نے جماعت نال نماز ادا کرن دی بی بی نو اجازت نہیں دیتی، تے عورت نو قبرستان جا کے قبر دی زیارت دی اجازت کیویں ہو سکتی ہے؟ محرم دا مہینہ گزرے پنجاب دے قبرستان بی بیاں نال بھرے پے، آپ صلی اللہ علیہ وسلم نماز تو فارغ ہو کے حضرت فاطمہ رضی اللہ عنہا دے حجرے وچ تشریف لے گئے۔ حضرت فاطمہ گھر وچ کوئی نہیں، امانت ہے توڑے تاکہ میری گل ساری ماں بہنوں نو سناونی اللہ واسطے، ہمدردی تے خیر خائی کرنی ہے۔ آپ انتظار وچ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ کوئی نہیں، لازہ گزرے تے آ رہی ہیں۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من نجتے، حدیث پاک دلت بیٹی کیڑے پاسے گئی ہمیں کدو آ رہی ہیں؟ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ نے عرض کی دی ابا جی نال میرے پڑوس وچ فوت کی ہو گئی ہے، انہاں دے گھر میں تعزیت کرن گئی ہم۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے بیٹی یہ دس مرن والے دی قبر دی زیارت دا کوئی نہ میں گئی؟ سنو سنو ابا میں مرن والے دی قبر دے کی میں جا سکتی ہم؟ توڑی حدیث پاک میں نو یاد ہے، لعن اللہ زائرات القبور، جیری بیبیاں قبرہ دی زیارتاں دے جانیاں انہاں تے اللہ کریم لعنت بھیجے دے۔ میں نو حدیث یاد ہے، آپ صلی اللہ علیہ وسلم فرمائے بیٹی
یہ حدیث تک سنی ہوئی لعنت علی اور گل سن لے لو زرت قبرہا لم تریہی رائحت الجنہ او کما قال النبی صلی اللہ علیہ وسلم اگر تو میری بیٹی مرن والے دی قبر دی زیارت دے گئی ہوں دی تینو جنت دی خوشبو سنگھنا بھی نصیب نہ ہوئے ہاں. ان حالات کیا ہیں؟ ایک حدیث اور ساری ماما بھیڑا واسطے ایک خوشخبری علی حدیث. سبق تو بڑا طویل ہے، بس میں یہ حدیث سنے نا اگو پنڈی ہے پہنچنا ہے. مدینہ طیبہ وچ مسلمان صحابیان دی میٹنگ ہوئی ہے. صحابیات جمع ہوئیاں مسلمان بیویاں. ایک دوئے نو آکھن لگیاں نمبر 1 اساں جماعتی نماز ہوئی محروم ہے. جماعتی نماز دا ثواب آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے اے سارے مرد حضرات لے گئے. جمعے دی نماز دے ثواب تو بھی اساں محروم. 2 تے نمبر 3 جنازے دے ثواب تو بھی اساں محروم. حدیث سن ہنو آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جیرا مسلمان موحد کسے مسلمان ایماندار دا جنازہ پڑے اللہ اس نو ہیک قرات دا ثواب عطا کرے دے تے جیرا میت دے دفن تک نال راوے اس نو 2 قرات اللہ ثواب عطا کرے دے. صحابہ کرام عرض کی دی حضرت جنازہ پڑھو ایماندار دا ہیک قرات دا ثواب دفن تک نال رہو 2 قرات دا ثواب. قرات کے ریشے ہے آپ نے فرمایا ہیک قرات دا ثواب اللہ نے احد پہاڑ تو ہی وڈا بنایا. اساں محروم ہے بیویاں. تے نمبر 4 جہاد دے ثواب تو بھی اساں محروم ہے. قرآن پاک دی آیت ہے میں اشارہ کردہ 11واں پارا سورت دانا ہے سورت التوبہ. اے میرے سامنے سورت التوبہ دے 11واں پارا کھلا ہوئے ہے. حوالہ سنے آیت نمبر 120 اللہ فرما دے ذالک بانہم لا یصیبہم ظمأ ولا نصب ولا مخمصۃ فی سبیل اللہ. جس ویلے مجاہد جہاد دے سفر دے چل رہے ہیں بھوک لگے کمی نیکی لکھی گئی ہے. مجاہد نو پیاس لگے نیکی لکھی گئی ہے. کنڈا پڑ گیا ہے نیکی لکھی گئی ہے. قدم رکھا ہے نیکی لکھی گئی ہے. دشمن تو ہتھیار کھسے نیکی لکھی گئی ہے. یہ قرآن دی آیت ہے. اساں بیویاں تا محروم ہیں. 4 انگلیاں میں نہیں ویکھنیاں بھائیاں. جماعتی نماز دا ثواب 5 ٹائم محروم. جمعے دا ثواب بیویاں محروم. جنازے دا ثواب بیبیاں محروم. جہاد دا ثواب بیبیاں محروم. اللہ دے محبوب نال گل کرنی چاہیے. بی بی اسماء رضی اللہ تعالیٰ عنہ نمائندہ بنا کے بھیجا نے آپ صلی اللہ علیہ وسلم نے خدمت حاضر. حضرت ساریاں مسلمان بیبیاں جمعین فلاں مکان بڑی پریشان ہیں سارے ثواب تو اساں محروم. جس ویلے گل کی دیئے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایا بی بی بن کے ساری مسلمان عورتوں دس چھوڑ کہ جیری مسلمان مائی تے بی بی خامد دی خدمت کرے خامد دی گل منے. 2 چیزاں خامد دی خدمت کرے خامد دا کھمنے. اللہ کریم با جماعت نماز دا ثواب جمعے دا ثواب جنازے دا ثواب جہاد دا ثواب ایسی بی بی نو گھر بیٹھے عطا کر چھوڑے دے. قال النبی صلی اللہ علیہ وسلم حدیث پاک سنے خامد دے جسم تے زخم ہوئن تے پیپ وچوں نکل دی پئی ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے مسلمان بی بی اپنے ہونٹاں نال خامد دے جسم دی پیپ چوس چوس کے خامد دے جسم نو صاف کی دی رکھے. ما عدد حقہو خامد دا حق پھر بھی ادا نہیں کر سکتی. یہ چند متفرق گلاں میں سنائیں دوستانو اس نسبت نال کہ مستورات تک بھی دین دیاں گلاں پہنچ ونجن. نمبر تہن 6 3 مختصر میں عرض کر چھوڑن. زندگی باقی ملاقات باقی. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.